آپ کی محبت ہمیں کھینچ لائی ہے سرکار۔ ماشاءاللہ۔ جیل میں کام تھا، بھائی کو ملنا تھا، تو اس وجہ سے میں نے کہا چلو بھائیوں کو بھی ٹائم دے آئیں ذرا۔ ٹھیک۔ تو باقی جہلم کی ساری عوام مجھے جانتے ہیں، سنگر عامر چوہان ملنگ سرکار۔ جی، جی، بالکل۔ اللہ پاک نے بڑی عزت سے نوازا ہے۔ کافی دفعہ جہلم آپ کے پروگرام شام کر کے گئے ہیں ہم۔ ٹھیک، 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 ٹھیک۔ ملک شانی ملنگ، جی، جی۔ گجرات، ان کا شاگرد ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک نے بڑی عزت سے نوازا ہے۔ الحمدللہ جی، ماشاءاللہ، واقعی آپ کی آواز میں ایک جادو ہے جی۔ بہت ہی اچھا لگا آپ سے ملاقات کر کے، آپ اسٹوڈیو میں آئے، اسٹوڈیو کی شان بڑھائی آپ نے آ کے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ محبت ہے سر۔ الحمدللہ۔ جی، جی۔ تو ابھی کیا کچھ اور سنائیں گے؟ سر، ایک قصیدہ ہے۔ جی، جی۔ مولا حسین کا ذکر ہے، ان کے ذکر کے بغیر بھی محفل ادھوری ہوتی ہے۔ بالکل، بالکل جی، یہ بات تو ہے۔ جی، ان کی شان میں نا، جی، جی۔ امام حسن، امام حسین کی شان میں۔ جی، جی۔ دو چار بول۔ جی، سنائیے۔ جی، جی، ارشاد کیجیے گا۔ سن شاناں سچیاں دیاں، حیدر دے بچیاں دیاں، ہائے ہائے ہائے۔ حیدر دے بچیاں دیاں۔ سن شاناں سچیاں دیاں، حیدر دے بچیاں دیاں، او حیدر دے بچیاں دیاں۔ دل چوں بھلاوے کیہڑا، یاداں بھلاوے کیہڑا۔ بلال بھائی، انہاں دیاں یاداں نہیں اسی بھلا سکدے۔ انہاں اساں واسطے قربانی ایسی دے چھڈی ہے کہ اسی جو مرضی چاہیے، اسی انہاں نال محبت کرن والے لوک آں۔ دیوانہ لکھدا ہے، دل چوں بھلاوے کیہڑا، یاداں بھلاوے کیہڑا، ساہواں چ رچیاں دیاں، حیدر دے بچیاں دیاں، حیدر دے بچیاں دیاں۔ سن شاناں سچیاں دیاں۔